سودے عزت مصطفیٰ دی قسم پروردگار کو جزا دیونی اپنے شایان شان عطا فرماونی ہے انما الاعمال بالنیات سرکار دو عالم نور مجسم صلی اللہ علیہ وسلم ارشاد فرمایا فمن کانت ہجرته الی دنیا یصیبها ومن کانت ہجرته الی امراۃ ینکحها سرکار دو جہاں فرمائے جو نیت جو ارادہ کرے سے پروردگار ہوں دے ارادے دے مطابق ہوں کڈے سے اگر ارادہ ریاکاری والا ہوئے امر رب قبول نہیں کرنا پر دنیا کے اندر منظر دکھاونے دنیا کو حاجی بھی آخ سے دنیا غازی بھی آخ سے دنیا شہید بھی آخ سے چاہے اپنا سر اپنے جسم تو الگ کرا چکے جسم کے ریزے ریزے ہو گئے پر نیت اے ہے کہ دنیا میں کوئی شہید آکے فرمائے دنیا شہید آخ سے پر یوم قیامت کو جزا نہ مل سے اور عمل دی قبولیت دعا سے کتنی چیزیں لازم ہیں دو چیزیں پہلی چیز صاحب ایمان منافق دا عمل قبول رب نہیں کرے دا یہود دا عمل رب قبول نہیں کرے دا فرمایا جا رب رسول دا بے ادب تے گستاخ ہوے اون دا عمل قبول رب نہیں کرے دا جیندی چھاتی دے اندر میرے نبی دی محبت یا دے سینے دے اندر حضور دا پیار نہ ہوے اون دا عمل قبول رب نہیں کرے دا میرا ساجن اگر دل دے اندر رسول اللہ دا پیار آن چکی اگر اکھاں دے اندر میرے آقا دی محبت والی نمی پا چکی اللہ دی ذات کباخے عمل چاہے تھوڑا ہوئے رب دا وعدہ ہے میرا جزا دے بڑی ہے اے پہلی چیز روجی چیز ہے خلوص نیت اللہ کریم اپنی بارگاہ دے اندر حاضری توفیق عطا فرماوے نماز پڑھ دیکھیں پر نماز کیڑے انداز نال پڑھنی ہے عبادت کریں دیکھیں عبادت کیڑے انداز نال کرنی ہے اسا رکوع قیام دے حالات وچ ہوندے ہیں سب کو بھلے غم یاد آمدے اسا رکوع وچ بیٹھے ہوندے ہیں اپنے کھاتے نبڑے دے ہیں سجدے دے اندر سر پے دے ہیں اپنے نظام تجارت کو ذہن پاک رکھیں اپنی تجارت دے بارے سوچیں دے ہیں میرا ساجن یاد رکھ اگر عبادت دا فائدہ اٹھاونی عبادت کو رب دی بارگاہ قبول کراونی عبادت اویں کر جے میرے پیارے آقا نے اپنی زبان دے نال ارشاد فرمایا امام الانبیاء نے ارشاد فرمائے اعبد اللہ کانک تراہ فان لم تکن تراہ فانہ یراک جاگ دے بیٹھے ہو بھائی سرکار نے فرمایا رب دی عبادت کر اللہ دی عبادت کر قیام والا انداز اپنا رکوع والا انداز اپنا فرمایا سر سجدے پر کیسے انداز دی عبادت کر اعبد اللہ کانک تراہ فرمایا تے کو پورا یقین ہوے تو رب کو دے داخنی تو رب کو دے داخنی سرکار نے فرمایا اگر اتنی مقام کوئی نہیں اے تصور تے دل نہیں جم سکدا پر اے یقین تا کر انہو یراکا تو اگر نہیں دے سدا تیرا رابطے تے کو دے دی یہ عام طور تے لکھے رہا ہوں دے خبردار ہوشیار رہیے کیمرے کی آنکھ دیکھ رہی ہے خیال کر کے قدم اٹھاوی خیال کر کے علاوی لوگوں نال معاملات خیال کر کے کریں خیال کریں سامنے کیمرہ کھڑے جو کچھ کرے سے سب کو ریکارڈ پہ دے ور کے پکڑ دھکڑ دا سلسلہ شروع تھیا بڑی آسانی نال پکڑ جاؤ سے میرا ساجن کیمرے دی اکھ تے دیکھ سکدی ہے پر رب نہیں دیکھ سکدا میرا ایمان ہے انسان جو بھی عمل کرے دے رب بھی دے رب دا پیارا